پھر وہ انہاں دا تدارک کرتا ہے، جڑیاں تلف کرن والیاں ہون انہاں نوں تلف کرتا ہے، جو بیماریاں پیدا ہون انہاں دا حل کٹدا ہے، جڑیاں فالتو چیزاں اگ گئیاں ہون انہاں نوں کٹدا ہے، کرتا ہے نا کٹے سوکاں جنوں سی پنجابی سدنے بھی سوکاں کٹدا تو کچھ بندیاں دے ذہن وچ بھی سوکاں ہو جاندیاں، کچھ عقیدے میں جڑی بوٹیاں اگ جاندیاں، مالی کدی کدی پھیرا ماردا رہے تے وہ صفائیاں کر کے لنگ پیندا ہے، سپرے دی لوڑ ہوئے تے کر کے لنگ جاندا ہے، پھر باغ پھلیا پھولا رہندا ہے۔ آپ کو سمجھ آئی گیا؟ تو بھائی مالی نہ لڑنا چاہیے تو یہ رسپیکٹ کرنی چاہیے۔ ایک گل اتنے بڑی بڑھتی ہے پرانی، خدا دا نام ہے، مالی اس نو لیاندا کرو باغ جن پتہ ہوئے کہ ایڈے ظالم ہوندے ہیں، انہوں نے دوائیاں دا پتہ کوئی نہیں ہوندا، انہوں نے یہ کوئی نہیں پتہ ہوندا، وہ سستیاں سمجھ کے تسی دوجیاں لے آندے ہو کہ نیا سویران یا مانگیاں نے تو اگلے نال بھی بیڑا غرق کر جاندے۔